مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرنے کے لیے دعوت دوں گا جامعہ کے طالب علم حافظ محمد طیب کو کہ وہ مائک پر آئیں اور آپ حضرات کے سامنے نعتیہ کلام پیش فرمائیں۔ حافظ محمد طیب۔ آئے بہت حسین جہان ہوتے میرے آقا دے وانگو حسین کتھے کئی دلکش چہرے باداں دے گئے وانگو آقا دے ماں جبیر کتھے بہت سچے جگتے آندے رہ گئے پر صادق اور یمین کتھے بہو فرق کلیم حبیب چتا ہے کتھے تور تے عرش برین کتھے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نہ لینے عرشاں تے پا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے جس دی زلفان واللیل آنکھے خدا والقمر ہے پیشانی تے مکھ والضحا جس دی زلفان واللیل آنکھے خدا والقمر ہے پیشانی تے مکھ والضحا نعت خانہ خطیبہ تے بس وچ نہیں اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے سید دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نیوکات تے ذات ہے سید دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نیوکات تے ذات ہے بھاویں حبشے چو وکدا غلام آونے ان کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے سید یاراں دے شکوے کریں دعوت جھوٹی تاریخ دے وچ تلیں دعوت سید یاراں دے شکوے کریں دعوت جھوٹی تاریخ دے وچ تلیں دعوت جینو قرآن دے وے رضا دی سند شان اس دا کوئی خوب ہے کیا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے
اور جیڑا پتھراں نو کلمے پڑھا جان دے مردہ گو تو گوایا دیوا جان دے جیڑا پتھراں نو کلمے پڑھا جان دے مردہ گو تو گوایا دیوا جان دے او خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام سنا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ جان دے خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا نہ لہنے عرشاں تے پا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ جان دے خدا جان دے اٹھے ہیں دیوانے ایک کام کیا جائے گا اٹھے ہیں دیوانے ایک کام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا اٹھے ہیں دیوانے ایک کام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا با صحابہ وا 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 صبح و شام کیا جائے گا اٹھے ہیں دیوانے ایک کام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا بھونکتے ہیں آقا کو یا آقا کے صحابہ کو بھونکتے ہیں آقا کو یا آقا کے صحابہ کو بھونکتے ہیں آقا کو یا آقا کے صحابہ کو جینا ایسے لوگوں کا حرام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا اٹھے ہیں دیوانے ایک کام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا کریم کا چھوڑا ہے نہ ساتھ تو نے مدنی کریم کا چھوڑا ہے نہ ساتھ تو نے مدنی کریم کا تیری وفاداری کو سلام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا اٹھے ہیں دیوانے ایک کام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا با صحابہ وا با صحابہ وا میں سب مل کے پڑھیں با صحابہ وا با صحابہ وا با صحابہ وا صبح و شام کیا جائے گا اٹھے ہیں دیوانے ایک کام کیا جائے گا با صحابہ وا صبح و شام کیا جائے گا